اور انہوں نے ڈانٹنا بھی نہیں، تنہرہما ڈانٹنا بھی نہیں، منع بھی نہیں کرنا، انہوں نے جھڑک نہیں دینی۔ رب کائنات اللہ ذو الجلال وحدہ لا شریک نے کیسی پیاری بات کی تھی کہ انہوں نے جھڑکنا بھی نہیں۔ یقین گل کرو، جتنا ماں پیو ماں باپ اولاد نال پیار کرتے ہیں نا، کاش کدی اس نالوں ادھا ہی اولاد ماں پیو نال پیار کر لوے نا تے بندے نوں کدی ضرورت پوے نا۔ دیکھو نا، ایک باپ ہے، اودے نال بیٹا بیٹھا ہے روٹی کھان واسطے، روٹی کھان واسطے۔ ہن باپ نے کی کرنا ہے کہ اپنے سالن دے برتن وچوں اس نے اعلی نفیس جڑی بوٹی ہوئے گی وہ چکتے اپنے بیٹے اگے کردا ہے کہ میرا بیٹا کھا لوے، میرا بیٹا کھا لوے۔ کدی بیٹے نے اس طرح کیتا ہے کہ کولی ایک تا ہے کہ اپنے باپ نو نال بٹھا کے کھواوے، بچہ روٹی کھاندے ہویا ہاتھ لبڑدا ہے، روٹی نال لاندا ہے، باپ کی انہیں کوئی نفرت نہیں کر رہا، لیکن جدو باپ بڑھاپے کی حالت پہنچ جائے تو پتر گوارا نہیں کرتا پیا نال بٹھا کے روٹی کھا لے، جی گوارا نہیں کر رہا، یہ نال بیٹھے کھائے رہی ہے تو پھر آدھی کھا رہی ہے، ٹھیک ہے جی ابے کو برکی منہ پوے نہ پوے کوئی پرواہ نہیں، اندر اگے چربی آ جائے یا ہڈی آ جائے کوئی پرواہ نہیں، آپ پیٹ بھر لے گا، نہیں کدی خیال کرے کہ میں، اور پھر بات یہ ہے نا کہ یہ جاوے نا مر فوت ہو جائے، اس لیے 20 کلو 30 کلو یا من اس لیے فروٹ لے آنا ہے، اس لیے دیگا گوشت دے چڑھا دینی نہیں۔ تو میں کہنا ہوں اکثر کہ بھائیو ٹھیک ہے ایسالے ثواب جائز ہے، لیکن جنہ ہونا ماں پیو دے مرے تے کلا ساتھیں دے گوشت کھوان دے، میں کاش پایا پایا کدی جیندیاں نو دیتا ہوندا، جیندیاں نو پایا پایا گوشت دیتا ہوندا یا جیندیاں نو پایا فروٹ کھوایا ہوندا تو انہاں دی اے حالت نہ ہوتی، یہ گٹے گوڈے رگڑ رگڑے مرن نہ۔ خالق کائنات وحدہ لا شریک نے کس طرح حکم دیتا ہے، فرمایا کہ انہاں نو ڈانٹنا بھی نہیں، جھڑکنا نہیں، وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، اللہ سونے نے فرمایا جدو بھی انہاں نال گل کرے نا تو گل کرنی عزت نال، ادب نال، احترام نال، کہ ابا جی امی جی، انہوں نے گل کرو بڑی نرمی دے نرم پہلو بچے، سخت زبان نال نہیں، نرمی دی زبان نال انہوں نے گل کرو۔ اور پھر رب کائنات اللہ ذو الجلال نے فرمایا کہ صرف اے نہیں کہ تو انہوں نے اف نہ کرے، صرف اتنا بس نہیں کہ انہوں نے ڈانٹے نہ، صرف اتنا گل نہیں کہ انہوں نے تو نرمی نہ پیش آویں، اللہ نے فرمایا تیرے ذمہ ایک اور کام بھی ہے، وہ کی ہے کہ وَخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ، کہ جدو کدی انہوں نے ضرورت پوے اگاں پیچھا کرن دی، جدو کدی ضرورت پوے انہوں نے اٹھاون دی، بٹھاون دی، بسترے بدلن دی، کپڑے پہناون دی، تو رب کائنات نے فرمایا وَخْفِضْ لَهُمَا جناح الذل من الرحمہ، پھر جدو کدی ضرورت پوے تو انہوں نے ہاتھ لاون دی ضرورت پوے، انہوں نے ہاتھ پاون دی ضرورت پوے تو بڑے نرمی نال ہاتھ پا، بڑی نرمی دے نال انہوں نے چک، انہوں نے بٹھا، انہوں نے رکھ کہ انہوں نے تکلیف نہ ہوئے۔ دیکھ نا جب بچہ چھوٹا ہوتا ہے ماں کیویں پیار نال انہوں چک دی کہ جی ستا پیا ہوتا ہے، اس پیار نال چک دی تاکہ ان دی نیند نہ خراب ہوئے، جی ان تکلیف نہ ہوئے، پریشانی نہ ہوئے۔ کاش کدی بیٹا ہوئے تو وہ بھی کدی باپ نے بھی چکے ہاں، یا دھی ہوئے وہ بھی کدی ماں نے بھی چکے ہائی کہ میری ماں نو تکلیف نہ ہوئے، میرے باپ نو تکلیف نہ ہوئے۔ تو سامنے کرام رب کائنات اللہ ذو الجلال نے فرمایا کہ وَخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ، لڑکیاں تو خدمت کر دی ہیں نا، اللہ نے اے بندیاں واسطے خصوصی طور تے یہ سارے جڑے ہیں نا سیگے یہ بندیاں واسطے استعمال ہونے، کیونکہ بندے زیادہ اس طرح کرتے ہیں، ورنہ جڑی عورتیں ہیں بیٹیاں ہیں وہ تو ماں پیو دی پہلے بڑی خدمتگار ہوتی ہیں کیے جائے کہ اللہ قلیل، لیکن جڑے بیٹے ہوتے ہیں چونکہ زیادہ لاپرواہ وہ ہوتے ہیں، اس واسطے مردوں زیادہ رب کائنات اللہ ذو الجلال نے فرمایا کہ تو انہاں واسطے نرمی دے نال ہاتھ پھیلا، نرمی دے نال، وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا،
اور اللہ نے فرمایا کہ اے تیرا مال والدین تے خرچ ہوئے، تیرے جسمانی ہاتھ اے تیرے والدین کی خدمت چ لگن. تو رب کائنات نے فرمایا نال ایک کام ہور بھی کرنا ہے کہ وقر رب ارحمہما، اپنے ہتھاں نال خدمت کر، انہاں نوں اٹھا، انہاں نوں بٹھا، انہاں دے کپڑے بدل، انہاں دے کھانا پیش کر، اپنے ہتھاں نال انہاں دی خدمت کر. اور رب نے کائنات نے فرمایا قل رب ارحمہما، قل رب ارحمہما نال زبان نال اے دعاواں بھی مانگ، زبان دے نال ہر وقت انہاں واسطے دعا مانگ کہ رب ارحمہما کما ربا یعنی صغیرا، یا اللہ جیویں انہاں بچپن وچ مینوں پالیا مولا تو انہاں دعاں تے رحم فرما. دیکھو اللہ تعالی نے کس سونے انداز نال، کس پیارے انداز نال، کس اسلوب دے نال اللہ تعالی نے انسان نوں نصیحت کیتی ہے، یہ انسان نو ہدایت دی راہ دکھائیے. آج بڑے افسوس دی بات ہے کہ لوگ نوجوان آ رہے ہیں، مولوی صاحب جی میرے واسطے دعا منگو، میں فلاں کم جا رہا ہوں. پیر صاحب جی میرے واسطے دعا منگو، میں فلاں کم جا رہی ہوں، اللہ میرے کامیابی دے وے. حضرت صاحب میرے واسطے دعا منگو، میں فلاں کم جا رہی ہوں، اللہ میرے کامیابی دے وے. یار میں یہ نہیں کہتا کہ پیرا فقیراں کول نہ جاؤ، جاؤ. یہ حافظ قرآن کول جا رہے ہیں دعا کران واسطے، عالم دین کول جا رہے دعا کران واسطے، اپنے حضرت صاحب پیر مرشد کول جا رہے دعا کران واسطے، ولی اللہ کول جا رہے دعا کران واسطے. جڑے رب نے دو اپنے ولی تیرے گھر پیچھے بٹھا چھڈے، پہلے انہوں نے کول دعا کرا، پہلے انہوں دی خدمت وچ التماس کر، انہوں دی پیراں وچ بیٹھ کے انہوں دے پیراں چم کے انہاں کول دعا کرا. میں کہنا خدا دی قسمیں ایک پاسے زمانے دے 100 ولی ہوئے، ایک پاسے ماں پیو ہوئے، اللہ تیرے حق وچ بڑیاں دی دعا تو پہلے اللہ سونا تیرے ماں پیو دی دعا نوں شرف قبولیت عطا فرمائے گا. میں نہیں کہتا کہ دعا ولیاں کو نہ کرو، نہ اپنی دعا اللہ تعالیٰ قبول فرماؤں ہے، اوندا کرم ہے، اوندا کرم ہے، لیکن وہ نہ فرماوے اون دی بے نیازی، نہ قبول کرے اون دی بے نیازی. لیکن آ سن میری امام الانبیاء کریم علیہ الصلوۃ والسلام، اللہ دے سونے لاڈلے حبیب علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ والد دی دعا اولاد دے حق وچ اللہ سونا قبول فرماؤندا ہے. باپ دی دعا اولاد دے حق وچ اللہ سونا قبول فرماؤندا ہے. جد حدیث پاک وچ سونے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے زبان اقدس نال جدو ثابت ہو گیا تو پتہ چلیا کہ اللہ والدین دی دعا قبول فرماؤندا ہے. آقا کریم علیہ الصلوۃ والسلام دے صحابہ کرام بیٹھے، صحابہ کرام اکٹھے ہو کے ایک عورت آئی، کہنے لگی میں ایک مسئلہ پوچھنی ہے، میں نے ایک مشکل در پیش ہے، میرا مشکل حل کرو، میرا مسئلہ حل کرو. صحابہ کرام کہنے لگے کی مسئلہ ہے؟ کہنے لگی مینوں ضرورت سی، میرے دل خیال آیا، دل شوق آیا، دل میں چاہت ہوئی کہ میں جادوگر بن جا، میرے کو علم آنا چاہیے. میں ٹردی چلدی میں جا کے بابل شہر دے اندر ہاروت ماروت دے کھوہ تے پہنچ گئی، جتے ہاروت ماروت سن. میں جدو کھوہ تے پہنچی، میں جا کے بابل دے اندر ہاروت ماروت دے کھوہ تے پہنچ کے میں جا کے ہاروت ماروت نوں کہیا میں جادو سیکھنا چاہنی ہاں، میں جادوگر بننا چاہنی ہاں. انہوں نے مینوں سمجھایا
ڈرایا، اللہ دے عذاب یاد کرایا، میرے تے جنون سی، میں کیا نہ میں لازمی جادو سیکھنا ہے، میں استعمال کرنا ہے۔ مینو کہنے لگے جے تو نہیں مندی اسی اللہ دی طرفوں آزمائش بن کے آیا، جے تو نہیں مندی جا فلاں جگہ تے پیشاب کر۔ میں جا کے اس جگہ تے پیشاب کیتا، جب میں پیشاب کر کے فارغ ہوئی میں ویکھیا کہ ایک نور نکلیا میرے سر وچوں تا آسمان دی طرف چلا گیا۔ میں واپس آئی، جا کے ہاروت ماروت نو دسیا، ہاروت ماروت کہنے لگے کہ اے بی بی جادو دے اندر مہر ہو گئی ہے، جادو دے اندر تو کامل ہو گئی ہے۔ حضرت سیدنا حضرت صحابہ کرام علیہ مردوان جا کے انہوں نے جب گل سنائی، صحابہ کرام کہنے لگے یہ تو عجیب گل سنا چھٹی ہے، سانو اس دے حال دا کوئی پتہ نہیں۔ ہاں جا چلی جا، نبی کریم علیہ الصلوۃ والسلام دی زوجہ محترمہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا تشریف فرمانے اونا دے کول چلی جا، تینو تیرے کو مسئلے دا حل نکل آئے گا۔ او بی بی چل دی سیدہ بی بی عائشہ صدیقہ دے کول پہنچ گئی۔ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی آپ نے فرمایا بی بی کیویں آئی، آپ نے ساری گل دسی، ساری کہانی سنائی۔ سیدہ بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی آپ نے فرمایا پھر کنا کو کمال حاصل کیتا ہے، اخجی اتنا کمال ہے، ایک دانا لیا ہاتھ دے اتے رکھا، ہاتھ اتے دانا رکھتے آپ نے منہ دے وچوں کچھ الفاظ پڑے، پھونک ماریا، دانے نو زمین وچ بویا، اسے لمحے دانا نکلیا، پودے تے سٹا نکلیا، سٹے وچ دانے، پھر فوراً پک گیا، اور اپنے ہاتھ نال سٹا توڑ کے اپنے تلی تے ملیا، پھونک ماریا، دانے دانے کہنے لگی اللہ رے مینوں اینا کمال جادو نال ہو گیا، اینا کمال مینوں ملیا ہے، پر میں حیران پریشان افسوس کر رہی ہوں، میرا ایمان میرے چ نکل گیا، میں ایمانوں خالی ہو گئی، اس واسطے میری اکھاں کھل گئیاں نے، ہن میرا دل نہیں کردا، میں چاہنیا میرا ایمان مل جائے، اے جادو رہے نہ رہے، میرے ایمان دی دولت مل جائے۔ سیدہ بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ نے فرمایا نہیں بی بی تیرے ماں پیو زندہ نے، اکھے نہیں میرا پیو مر گیا ہے، میری ماں زندہ ہے۔ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی آپ نے فرمایا بی بی جان چلی جا، ماں دی دن رات خدمت کر، جو ماں دی خدمت کرے گی اللہ تیرا خوشا ایمان تین واپس دے گا۔ یا ماں دی خدمت کر، جب ماں دی خدمت کرے گی نا تو ماں دے منہ وچ جب دعا نکلے گی اللہ سونا تیرا گیا ہے ایمان تین واپس عطا فرما دے گا۔ تو سامنے کرام ماں پیو دی خدمت بڑا رنگ لاندی ہے، ماں پیو دی خدمت۔ رب کائنات اللہ ذل جلال وحد لا شریک جل شانہ اما نوالہ، رب کائنات اللہ ذل جلال دے پیارے نبی حضرت موسیٰ کلیم اللہ علیہ تایت و سلام عرض کیتی مولا کریم دی بارگاہ دی اندر یا اللہ اے پروردگار میں تیرا کریم تیرا نبی جنت وچ میرا ساتھی کون ہو سی؟ رب کائنات نے فرمایا جنت فلاں کسائی جڑا نا تیرا ساتھی تیرا سنگی ہو سی۔ موسیٰ علیہ نبینا علیہ السلام آپ ڈر پے ٹور پہاڑ تو سدھا کسائی وال کہ جڑا جنت میرا ساتھی بننا، میں جات ویکھا تے صحیح انہوں دنیا تے انہوں تلاش تے کرا ویکھا تے ہے کون، ایڈا چنگا کم ہوتا کہ اللہ نے انہوں جنتی میرا ساتھی بنا دیتا ہے۔ اللہ دے پیارے کلیم علیہ السلام آئے تو سیدھا چل دے اس بندے دے کول ویکھے کسائی گوشت بیر بنا دا سارا دن گوشت ویچیا، کوئی چنگا دا کام نہ ویکھیا کوئی ہور، ٹھیک ہے گوشت بنا دا پیا روزی کما دا پیا سارے کما دے نے، جدو نے سارا گوشت بیچ لیا نا اس نے کی کیتا تھوڑا جہا گوشت چھپیا ہوا اس نے کڈیا، اس گوشت نو بڑا نفیس اعلی قسم دا گوشت کڈ کے نا اس نے
اس نو چھوٹا چھوٹا کیتا، کیما بنایا، کیما بنا کے اکٹھا کر کے وہ ٹر پیا۔ موسیٰ علیہ السلام نال آپ نے فرمایا کہ اللہ دے بندیا میں اج تیرا مہمان ہاں۔ آخیا آ جاؤ جی، تسی بھی آ جی، بسم اللہ۔ ٹر پے۔ جدو اپنے گھر گیا نا، اس نے کی کیتا کہ وہ کیما پہلے اس نے گوشت بنایا، کیما بنایا، اس نے سالن بنایا، پکا کے کیما پکا کے اس نے چنگی طرح تیار کر کے نرم کر کے انہیں ایک ٹوکرے کول آیا، بڑا وڈا ٹوکرا بنایا سی، اندر کول آیا، اس نے کی کیتا، انہیں لقمہ توڑے، کیمے نال لا کے نا ٹوکرے وچ ہاتھ کرے تے ادھر، پھر کیما لا کے ٹوکرے وچ ہاتھ پاوے تے ادھر۔ موسیٰ علیہ السلام بیٹھے ویندے رہے بھی یہ بندہ کردا کی ہے، یہ ٹوکرے چ کی ہے؟ وہ کسی کام نو گیا تو اللہ دے پیارے کلیم اللہ موسیٰ علیہ السلام اٹھے تے آپ میں ٹوکرے اتنا پردہ پاسے کیتا۔ جدو آپ نے پردہ پاسے کیتا ٹوکرے تو دیکھا کہ ایک بڑھا بندہ تے بڑھی مائی ٹوکرے وچ بیٹھے نے، یا ٹوکرے تو پلہ پاسی کیتا تے انہوں نے موسیٰ علیہ السلام وال ویکھیا تے کہن لگے لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ۔ اے پڑھیا نارے انہوں نے اکھا بند کر لیا تے فوت ہو گئے۔ جدو فوت ہو گئے نا، وہ بندہ ہن واپس آیا، آدھا کم کر کے جو واپس آیا نا تے ویکھیا ٹوکرے وچوں پلا چکتے اندر ماں پیو دونوں فوت ہوئے پے نے۔ موسیٰ علیہ السلام بیٹھے نے، وہ بندہ کہن لگا جی تسی اللہ دے نبی موسیٰ علیہ السلام ہو، موسیٰ کلیم اللہ ہو؟ آپ نے فرمایا کہ ہاں میں موسیٰ کلیم اللہ۔ اس نے کیا اپنا ہاتھ اگے کرو، ہاتھ اگے کیتا، انہیں کلمہ پڑھیا موسیٰ علیہ السلام دا۔ آپ نے فرمایا میں اے دس کہ تینوں کیویں پتہ لگیا کہ میں موسیٰ کلیم اللہ؟ کہنے لگا جی بات یہ ہے میرے ماں پیو نے دعا منگی سی کہ یا اللہ اونی دیر سن موت نہ دیویں جنی دیر اسی اللہ دے نبی موسیٰ کلیم اللہ دی زیارت نہ کر لئیے، زیارت نہ کر لیے، اونی دیر سن موت نہ دی۔ اچھا اللہ دے پیارے نبی موسیٰ کلیم اللہ آپ نے فرمایا میں تیرے ماں پیو دی جدو تو گیا سی میں کپڑا چکیا، اونا دے منہ تے میرا کلمہ جاری ہویا، نال اونا دے منہ تے میں ایک ہور گل سنی سی۔ یا نبی اللہ کی سنی؟ رب کائنات دے پیارے کلیم اللہ نے فرمایا اپنے منہ جو کہندے پیسن یا اللہ ساڈا پتر بڑا خدمتگار ساڈی بڑی خدمت کردا ہے، مولا کریم اینو جنت وچ اپنے موسیٰ کلیم اللہ دا ساتھ نصیب فرماوی۔ رب کائنات دے پیارے کلیم اللہ نے فرمایا اللہ دے بندیا جڑا تو میں تن میرا نام پوچھیا تینوں کیویں پتہ لگیا؟ کہنے لگا جی میرے ماں پیو اے دعا منگدے سن یا اللہ اونی دیر سن موت نہ دیوی جنی دیر تیرے نبی موسیٰ کلیم اللہ دی زیارت نہ کریے۔ یا نبی اللہ ہن تہاڈی زیارت کیتی اس واسطے انہاں نوں موت نصیب ہوئی ہے۔ دوسرا جڑی دعا منگی سی رب کائنات اللہ ذوالجلال دے پیارے کلیم نوں کہن لگیا یا کلیم اللہ جدوں میں کھانا کھلاندا سا یہی دعا کردے سن یا اللہ ساڈے پتر موسیٰ کلیم اللہ دا ساتھ دیویں جنت وچ۔ رب کائنات دے پیارے کلیم نے فرمایا او اللہ دے بندیاں پھر مبارک ہووی میں آیا ہی اس واسطے کہ آج میں اللہ دی بارگاہ گیا سا مولا کریم جنت میرا ساتھی کون ہو سی، میرا پڑوسی کون ہو سی، میرا ہمسایہ کون ہو سی؟ اللہ نے فرمایا فلاں محلے دے اندر فلاں آدمی فلاں کسائی کساب
जनाब कसाइयां दा कम करने वाला गोश्त बनाने वाला ओ तेरा साथी हो सी रब्बे कायनात अल्लाह जुल जलाल वहदुल शरीक ने ओ दुआ कबूल फरमाई हो अल्लाह ने तेरे वालिदैन दी दुआ कबूल कीती है ते तेरी खिदमत कबूल कीती जरा मां प्यो की खिदमत करता है ना खालकी कायनात वहदुल शरीक कदी उसनू खाली नहीं छोड़ता मां प्यो की खिदमत पहले बाकी सारे कम बाद इमाम लंबिया करीम अलैहिस्सलाम तशरीफ फरमा रहे एक बंदा आ गया कहने लगा जी सरकार मैं जाना चाहना जिहाद ते इजाजत मेरे आका करीम अलैहिस्सलाम ने फरमाया तेरे वालिदैन हयात ने या रसूल हयात ने आका करीम अलैहिस्सलाम ने फरमाया जा अपने मां प्यो की खिदमत का तेरा जिहाद है तेरा जिहाद है मैं कहना ना खुदा की कसम अगर बंदा कोई देखना चाहे अगर बंदा कोई मालूम करना चाहे क्या आसमाना वाला रब मेरे ते राजी है या नाराज अगर उन्हें मां प्यो जीदे मां प्यो के चेहरे वाल वेख लवे जिन्हें मां प्यो इस दुनिया ते राजी ने समझ लवे मेरा अर्शा वाला रब भी राजी है जिन्हें मां प्यो नाराज ने समझ लवे मेरा रब भी मेरे ते नाराज है भावे रात का तहज्जुद पिछली रात का तहज्जुद गुजार क्यों ना होए भावे 5 दिन का नमाजी क्यों ना होए भावे हज ज़कात अदा करने वाला होए जब अगर मां प्यो राजी नहीं उसते रब भी राजी नहीं है रब राजी उदो होएगा जो मां प्यो राजी नहीं अल्लाह के एक वली कामल तवाफ कर रहे हैं लब्बैक अल्लाहुम्मा लब्बैक की सदा है आवाज आती ला लब्बैक अल्लाह के वली ने गौर किया कि कितनी आवाज थी अल्लाह की तरफ आवाज आती भी ला लब्बैक तेरी हाजरी कबूल नहीं देखा कि आप दे अगे एक बंदा चल रहा है जो वह बंदा कहता ना लब्बैक अल्लाहुम्मा लब्बैक उदो आवाज आती ला लब्बैक तेरी आवाज तेरी हाजरी कबूल नहीं आपने उनके मोढे ते हाथ रखा फरमाया रुक जाओ अल्लाह दे बंदिया केड़ा गुनाह कीता ही कि अल्लाह सोना तेरी हाजरी कबूल नहीं भी करता एवं टकरा ना मार एवं वक्त ना जाया कर क्या गुनाह कीता ही कहने लगा अल्लाह दे बंदे 1 साल नहीं मैनू 7 साल हो गए मैं इत्थे आंदा पिया एवें हर साल ही मैनू अल्लाह का कोई बंदा कहता तेरी हाजरी कबूल नहीं होती पई लेकिन मैनू कोई अगे राह टोरदा नहीं वो फरमान लगे कि तेन मैं अज राह टोरन से आया मैं दस की गुनाह किया कहने लगा जी गुनाह मैथों की होना गुनाह ऐसी रमजाने पाक का महीना सी दिन के 12 बजे मैं शराब नाल दुत बारों आया मां नूं कहा कि मां मैं रोटी पका दे मां ने कहा बेशर्मा बेहयावा हया कर रमजाने पाक का महीना है जे रोजा नहीं रखा तो रोजे वालों का हया कर मेरी मां रोटियां लांदी पई सी जिवें पुराने वक्त दाइयां मां रोटियां किसी की रोटियां पकाती पई सी मैं थप्पड़ मारिया तो मां मेरी तंदूर में जा पई जल्दी लोगों ने पढ़ के उन्होंने बाहर कढ़िया मैं बड़ा शर्मसार होया लो जी ऐ मेरा गुनाह है फरमाया कि अल्लाह के बंदे तेरी हाजरी कबूल नहीं जा पहले मां नूं राजी कर चला मक्का मुकरमा चलदा हिंदुस्तान के अंदर आया दरवाजा खटखटाया अम्मा दरवाजा खोल आवाज आई पुत्र किन्ना पैरों नाल चल के आवा दरवाजा खोला केड़े हत्थां नाल दरवाजा खोला इस हालत मैनू कर गया सी मैं किवें आवा ते खोला रोना पिठाइयां मारना कहने लगा अम्मा मैं दरवाजा खोल दे जे तू राजी जिन्नी देर नहीं हो
दी मैनू मक्के भी रब्बे कायनात मक्के वाला रब भी राजी नहीं होता, काबे वाला रब भी राजी नहीं होता। अम्मा राजी हो जा, मैं माफ कर दे। जो रो रो के पुकारा कीतियां सामने करा मारे औखे सौखे दरवाजा खोलिया, पुत्र दे पुत्र डिग्या मां दे कदमां विच, अम्मा माफ कर दे माफ कर दे। मां ने पहले जरा माफ नहीं किया सी, जो पुत्र दी आहो पुकार सुनी, पुत्र दी गल्लां सुनिया, मां तां फिर भी मां होंदी, मां तां फिर भी मां होंदी है। मावां दे दिल बड़े नरम होंदे ने नहीं, मां तां फिर भी मां सी। सामने करा जो पुत्र दी गल सुनी, खाल के कहना तुहाडे शहीद बंदे मां ओने ममता तड़प गई, कहने लगी मेरे पुत्र नूं मक्के विचों काबे विचों धक्के मार के कढ़िया गया। मां ने कहा जा पुत्रा मैं तेरे माफ कीता। जब मां दे मुंह चों अल्फाज निकले आपे गैमी दी तरफा आवाज आई, ऐ बंदा खुदा हुण मक्कियां दी काबियां दी जरूरत आई, मां दी खिदमत करन ला घर बैठे हर साल हज दा सवाब देंदा रहेगा। ये रब्बे कायनात दे बंदे मां बाप दी खिदमत रब्बे कायनात सारी नेकियां कबूल करदा है, ते मां प्यो अगर नाराज होवन ते कोई नेकी कबूल नहीं होंदी, कोई नेकी। खुतबे हदीस के अंदर मौजूद इमाम अंबिया अलैहिस्सलाम तशरीफ फरमा रहे, एक सहाबी आ गया, या रसूलल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम तुहाडा सहाबी नाम उहदा अलकमा है, साह बड़ा औखा है, जान को नहीं पी होंदी, जान को नहीं, जान नहीं निकल रही, रूह कब्ज नहीं हो रही, बड़ी मुश्किल बच्चे। आका करीम अलैहिस्सलाम ने अपने सहाबाई करम ने भेजा कि जाओ जाके उनके कोल बह के कलमे का जिक्र करो, कलमे का जिक्र करो। कलमा शरीफ का जिक्र करना शुरू कर दिता, लेकिन सहाबी की जान फिर नहीं पी निकलती। मैं बार बार एक लफ्ज बोलता पाया सहाबी सहाबी, साढ़े रंगे लखां करोड़ा हो जान सहाबी के पैर दिखा बराबर नहीं हो सकते। असी हाजी बन सकने हैं, नमाजी बन सकने हैं, गाजी बन सकने हैं, लेकिन सहाबी नहीं बन सकते। सहाबी की बहुत बड़ी शान है, गौस कुतुब बन सकता है लेकिन सहाबी नहीं। सहाबी वो है वो सहाबा जिनको मुस्तफ़ा की दीद होती थी, मुस्तफ़ा को नहीं मिला कलमा पढ़ते नाल दीद। मैं मुसरद करना, मैं दूसरी तरफ नहीं जाना चाहता। क्या आका करीम अलैहिस्सलाम दे सहाबी जान नहीं पी निकलती, बंदा फिर आया या रसूलल्लाह बड़ी सख्ती बड़ी तंगी है, जान नहीं पी निकलती। और जो ऐसा मामला होवे ना तो उदों दियां पुत्र सारे ये दुआ मंगते हैं, मौला इस तंगी नालों बेहतर है साडे बाप ते साडे मां की जान निकल जाए, ये तंगी नालों वो भी गवारा नहीं करते कि तकलीफ है नहीं, इस नालों चंगा अल्लाह ना दे कोल बुला लवे। बोले साडा बस चले सुर यासीन ही पढ़ने, सुर बकरा ही पढ़ने, जल्दा जल्दी इनू बुला लवे। इमाम अंबिया करीम अलैहिस्सलाम देखो ये दूसरी बारी बंदा आया, करीम अलैहिस्सलाम फरमाया बिलाल या रसूल अल्लाह हुक्म हो नबी अलैहिस्सलाम ने फरमाया सदीक या रसूल हुक्म, फरमाया उमर या रसूल हुक्म, फरमाया चलो चलने आज खुद। मेरी इमाम अंबिया अलैहिस्सलाम सहाबाए किराम दे नाल इकट्ठे जा रहे हैं। आका करीम अलैहिस्सलाम जदों सहाबे कोल पहुंचे, आका करीम अलैहिस्सलाम ने फरमाया इहदे मां प्यो जिंदा ने, इहदे मां प्यो जिंदा ने। या रसूला प्यो तो मर गया तो मां जिंदा है। फरमाया जाओ माई नूं पुछो, ओ माई आप आंदी या असीं उहदे कोल चले जाइए, माई आप आंदी या असीं उहदे कोल चले जाइए। जदों माई नूं पैगाम पहुंचे ना तो माई कहंदी मैं कौन कि मुस्तफा करीम अलैहिस्सलाम नूं तकलीफ से मैं खुद चाहनी हां। आका अलैहिस्सलाम दी बारगाह च लाठी टेकदी आई, जी मेरा आका हुक्म। आका अलैहिस्सलाम ने फरमाया माई इहनूं माफ कर दे, आदे पुत्र नूं, तेरा पुत्र है जी मेरा पुत्र है, फरमाया ना माफ कर दे। हुण माई नूं सारी उम्र दी तकलीफां सन। माई कहन लगी या रसूलल्लाह मैनूं इसने तंग इन्ना कीता अपनी बीवी मगर लग ते मैं इसनूं माफ नहीं करदी।
جب مائی نے گل کی میرے آقا علیہ السلام نے فرمایا بلال یا رسول اللہ حکم ہوئے، فرمایا جا جنگل میں جا لکڑیاں لے کے آ، اس نو جی دے ماں دے اکھاں دے سامنے اینو اگ لا دئی، اینو سار دئی۔ آقا کریم علیہ السلام نے جب گل کی مائی کہندی یا رسول اللہ لکڑیاں کیوں؟ سونے فرمایا آقا کریم علیہ السلام نے فرمایا مائی تیرے پتر واسطے اللہ نے جہنم دی اگ تیار کر رکھی ہے، جو تو ماں اپنی کرے گی، میرا دل کردا ہے میں تیری اکھاں دے سامنے اینو اگ لا دیاں، اگ لا دیا۔ جدو ماں نے سنی نا ایک گل تے صحابہ کرام جان واسطے تیار ہیں، تے ماں سی ماں ماوا دے دل بڑے نرم ہوندے کہ ماوا دے دے اور نرم غلاب رد کرنے قبول جدائی پترا دے ہرے چھپا میں نہ چورن بریائی دو جگ دے خزانے لوٹا میں کر لے قبول گدائی آدم بڑا وہی ہے کافر جنہوں ماں دی قدر نہ کوئی، جنہوں ماں دی قدر نہ ہوئے کہنا آدم تو بڑا کافر ہے۔ جدو آقا کریم علیہ السلام دی زبان نے سنیا ماں کہندی سونیا کملی والیا میری اکھاں وچ طاقت نہیں، میں پتر دی جلدی لاش ویکھاں، سونیا میں معاف کیتا جو ماں نے معافی دے الفاظ بولے نعرے صحابی دی زبان تے جاری ہو گیا لا الہ الا اللہ محمد رسول اللہ، زبان تے کلمہ جاری ہو گیا، نعرے جان نکل گئی، جان نکل گئی۔ یار ہوئے صحابی جنہیں دے ماں معاف نہ کرے انہیں دے زبان تے کلمہ جاری نہیں ہوندہ، تو میں کی چیز ہے؟ میرے آقا کریم علیہ السلام نے فرمایا اے بندہ تہاڈا ساتھی مر گیا ہے، انہیں نے موت کلمہ جاری ہو گیا، زبان انہوں کلمہ انہوں نہ لاؤ، انہوں اتھاؤ لے، انہوں کفن لے، انہوں جنازہ لے چلو۔ جدو سامنے کرام صحابہ کرام جنازہ لے کے چلے آقا کریم علیہ السلام دے او صحابی دی قبر تے جدو دفنایا گیا مٹی پائی گئی، نبی علیہ السلام قبر تے کھڑے ہو گئے، آقا علیہ السلام قبر دے کول کھڑے ہو کے فرمایا یا معشر الانصار والمہاجرین، فرمایا او انصار مہاجرین جمع سنو، سارے انہوں متربع کر کے نبی علیہ السلام نے فرمایا من فضل اللہ جس نے فضیلت دیتی، من فضل جس نے فضیلت دیتی آدھی بیوی نو آدھی ماں تے فضیلت دیتی، ایک کون فرما رہے نبی علیہ السلام، کوئی پیر نہیں فرما رہا، کوئی مولوی نہیں کہہ رہا، کوئی محدث نہیں کہہ رہا، مفسر نہیں کہہ رہا، یہ اللہ دا سونا نبی کہہ رہا ہے، اللہ دا سونا حبیب کہہ رہا ہے۔ فرمایا کہ جس بندے نے اپنی بیوی نو ماں تو فضیلت دیتی، بیوی نو چنگا سمجھا، ماں نو گھڑونا، ماں نو پیٹیا، ماں نو تکلیف دیتی، جنہیں بیوی نو ماں تے فضیلت دیتی نا، امام الانبیاء علیہ السلام نے فرمایا لعنت اللہ علیہ والملائکۃ والناس اجمعین، اس بندے تے اللہ دی لعنت ہے، اس بندے تے فرشتہ دی لعنت ہے، اس بندے تے ساری کائنات دی لعنت ہے۔ میرے آقا کریم علیہ السلام نے فرمایا ہے، لیکن یہ مطلب نہیں کہ ماں نو تکلیف نہ دے تے ماں مگر لگتے بیوی نو تنگ کرے، نہ یہ بھی حکم نہیں ہے۔ ایک صحابی سے نا حضرت سعد مرے قبر جنازے نال، پھر کس دن واقعہ پیش کروں گا، جنازے نال اتنا ہجوم کے سرکار پورا پیر نہیں پہ رکھ دے، پبند چل دے پینے۔ صحابہ کرام پوچھا، فرمایا اس بندہ خدا دی جنازے نال فرشتی اینے آئے نے میں پورے پیر رکھنے دی جگہ نہیں پہ مل دی، جدو دفنایا نا تے سرکار دا چہرہ سرخ ہو گیا، اللہ دا ذکر کرنا شروع کرتا ہے، صحابہ کرام ذکر کرنا شروع کرتا ہے۔ تھوڑی دیر بعد جدو حالت کھلی نا مصطفیٰ علیہ السلام آپ دے چہرے تو خوشی دے آثار ہے، صحابہ کرام عرض کی یا رسول اللہ تسی پہلے پریشان ہو گئے تو، فرمایا نیک بندہ سی، اس واسطے جنازے نال فرشتے بہت سن، لیکن اس بندے دی ایک غلطی بھی سی کہ اپنی بیوی نو بڑا تانگا رکھدا سی، جس وجہ دے نال قبر دی قدم ملنے شروع ہو گئی سن، جدو اساں نے رب دا ذکر شروع کیتا اللہ نے ان مشکل آسان فرما دیتی ہے۔
اس واسطے ہر ایک دا حق ادا کر، بیوی نو اپنا حق دے اور ماں نو اپنا حق دے، لیکن ایک کری شریعت اجازت نہیں دیندی کہ بیوی مگر لگ کے ماں نو تکلیف دے، ماں پیو نے ستائے نہ، ماں پیو انسان دی۔ رب کائنات دے سونے محبوب نے گل مکتی مکا دیتی، فرمایا تیرے ماں پیو تیرے واسطے جنت بھی نہیں، تیرے ماں پیو تیرے واسطے دوزخ بھی نہیں، چاہے تے خدمت کر کے جنت حاصل کر، چاہے تے خدمت کر کے خدمت نہ کر کے انہوں نے تکلیف دے کے انہوں تو دوری کر کے تو سامنے کرام تو اپنے جہنم دا سامان تیار کر لے۔ میرے بھائی بعض اوقات کئی جنے نہیں جی ماں دی خدمت، اور جڑا بھی شعر اٹھتا ہے نا، شعر اٹھتا ہے وہ ماں دی خدمت نہیں اندر شعر پڑھتا ہے جو مولوی ہے ماں دی خدمت دی تقریر، میں کہ جتھے ماں دی خدمت تقریر کرنا اتنے پیو دی خدمت یوز کر رہا ہے جی، پیو دی خدمت وچ کر، ماں دی کنی فضیلت ہے میں خود بیان کیتی ہے، لیکن یاد رکھ ماں دی خدمت ایک پاس ہے، جس ماں دے قدماں وچ ساڈی جنت ہے نا، اس ساڈی ماں دی جنت ساڈے پیو دے قدماں وچ ہے۔ میں بڑا فکر کہہ دیتا ہے، بندی پی ویڈیو پہنچ گئی سارے جہان تے، میں کیا ساڈی جنت ساڈی ماں دے قدماں وچ ہے، باپ دی کی فضیلت ہے، باپ دی کی عظمت ہے، جہاں ساڈی جنت ساڈی ماں دے قدماں وچ ہے، اس ساڈی ماں دی جنت ساڈے پیو دے قدماں وچ ہے۔ قرآن پاک ہے، رب دا قرآن اٹھا کے کہنا ماں دی اللہ نے قسم کسی جگہ تے نہیں چکی، لیکن اللہ دے قرآن وچ اللہ نے فرمایا ووالدین وما ولد، اللہ نے پیو دی قسم چکی ہے، اللہ نے پیو دی قسم چکی ہے۔ یہ باپ نے محنت کر کے کمائی کر کے خون پسینے کمائی کر کے جی موٹر سائیکل لیا دیتا جی، اور نوجوان کی کہندا ہے جا کے فوراً جا کے اتنے لکھ میری ماں دی دعا دا صدقہ، وہ سب کچھ ماں دی دعا دا صدقہ ہونا، پیو نے نیلا تھوتا دے دے، پیو نے کچھ نہیں کیتا، جس نے اپنے خون پسینے کی کمائی کھوائی ہے، جس نے اتنی محنت کی ہے، کما کی دن رات تن پالا پوسا ہے، اس باپ دی خدمت نہیں۔ آقا کریم علیہ السلام دے غلاموں ماں دی خدمت کر برال ورا ہے، اور ماں دی خدمت دا کیوں زیادہ زور دیتا جاتا ہے؟ اس واسطے کہ باپ دا بعد پکھوے بات ہو رہا ہے تو گزارا کر لے سی، لیکن ماں بیچاری گھر بیٹھی ہوندی ہیں نا، اس واسطے عزت زیادہ باپ دی ہے، لیکن حسن سلوک دی زیادہ حقدار ماں ہے، کہ ماں دی خدمت کر، ان دی خدمت کر، ان پوچھ۔ کئی جڑے نا وہ جی سب کچھ نہ وہ بیوی چھڑ دیں لا کر ماری ہے تو آپ پوچھنا بھی نہیں یار، بڑے معاملات میں دیکھے اس طرح دے کہ بندہ اپنی جگہ تو مطمئن ہوتا ہے، لیکن ان دے ماں پیو بہت دکھی ہوندے نے، کیوں؟ سارے کم جی میں نے سوا ترسا سرد گڈ سارا کام ہے، تو جدو بھی کھانا کھا اپنے ماں پیو نال بٹھا کے کھوا، بس زیادہ اختلافات مٹ جان گے خود آٹومیٹکلی۔ بعض کئی کیونکہ اسی کم کریں نا کئی شکایت آنی ہیں کس طرح بچہ ہوں تو صحیح ہے، لیکن جی نہ لئیے تو گھر راند پیندی بیوی نال، جی نہیں کہندے تو ساڈے حق تلفی ہو رہی ہے کہ سانو کھانا پینا صحیح طرح نہیں دیتا جا رہا۔ جب آپ نال بٹھا کے کھوائے گا انہوں پتہ لگے گا میں کہ جا کھوا رہی ہوں تو کہ جا میرا ماں پیو کھا رہے ہیں، سارے آٹومیٹکلی سارے اختلافات ختم ہو جائیں گے۔ اللہ تعالیٰ سانو سارے اپنے والدین خدمت کرنے توفیق عطا فرمائے۔